بھائی جان۔ جی بھائی۔ ایتھے غفور دا ڈیرا کیہڑا؟ بابا غفور دا؟ ہاں، بابے غفور دا ڈیرا۔ ایں جاؤ گے نا لالے، اگوں ای موڑ پیا ای۔ ٹھیک ہے۔ سامنے اوندا ڈیرا ہی آئے گا۔ اچھا، چلو مہربانی جی، مہربانی۔ اور کتے وی بڑے بھیڑے اوتھے۔ کتے وی نیں؟ اللہ خیر کرے گا۔ لے بئی، اوہ ڈیرا لگدے۔ چلیے پتہ کریے۔ ہاں بھا غفور، ہور سنا فیر؟ شکر اللہ دا بھا لیا، توں سنا، طبیعت ٹھیک ہے؟ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ جناب، کی حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک جی، دعائیں۔ اور صحت طبیعت ٹھیک ہے؟ جناب، میں یو کے توں آیا واں۔ جی جی۔ غفورے نوں ملنا سی۔ تے سارا غفورا ہی بیٹھا ہویا، غفورے دا ڈیرا ہے۔ ہاں جی، حکم کرو۔ اچھا، تسی غفورے؟ ایہہ جی چودھری غفورا صاحب نیں، ڈیرے دار۔ اچھا۔ سر، پہلی واری ویکھیا تہانوں، کتھوں تشریف لے آئے جے؟ صاحب، میں آیا واں انگلینڈ توں۔ ماشاءاللہ، کیا بات ہے۔ بسم اللہ، بسم اللہ۔ تے مینوں پتہ چلیا کہ غفورے بھائی نوں ملاں گا کہ شاید دی گل اے، مینوں میرے ذہن چ تھوڑا جنرل نالیج ہو جائے گا، نالے جیہڑا میں کم کرن نکلیا واں، جی جی۔ اوہ اللہ خیر کرے کہ میں صحیح طریقے نال بندے کول پہنچ جاں گا۔ پہنچ گئے سر، بیٹھو، بسم اللہ، بہو، بہو، آئیو۔ ادھر ہو تھوڑا جیہا، بہن دے بھا نوں۔ انگلینڈی صاحب، بیٹھو۔ مہمان نیں۔ اچھا، انگلینڈ توں آئے ہو تسی، ہیں؟ جی، جی۔ ہور سر، کوئی چاہ پانی؟ نہیں نہیں، بڑی مہربانی، بڑی مہربانی۔ کی کاروبار نیں اپنے انگلینڈی صاحب؟ جناب، میرا کاروبار ایہہ آ کہ میں غریباں دی بہت زیادہ مدد کرنا۔ غریباں دی مدد کردے جی؟ ہاں جی، ہاں جی، غریباں دی مدد کرنا میں۔ میں آیا انگلینڈ چوں۔ جی، جی، جی۔ میرے اوتھے نیں ست ہوٹل۔ کیا بات۔ ٹھیک ہے جی۔ تے میں غریباں نوں پیسہ دیندا۔ گھٹا بڑا لگا۔ او بس ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ابھی مارا، ابھی مارا، ابھی بڑا، ابھی ہاں۔ بس ٹھیک ہے صاحب۔ چل ٹھیک ہے۔ جی، جی۔ جی صاحب۔ جیہڑے غریب ہون، ہاں جی۔ مینوں پتہ چلیا سی، میں آ رہیا ساں، روڈ توں اتریا واں۔ جی۔ مینوں پتہ چلیا ہے کہ بابا غفور نوں مل لا، اوہدے پنڈ بڑے غریب بندے۔ بہت نیک بندہ ہے، بہت نیک بندہ، اچھا بندہ جی۔ تے اوہ کافی غریب اوہناں دے گھر نیں، تہانوں وکھا دے گا۔ جی، جی۔ تے تسی اوہناں دی مدد کر دیا جی۔ ٹھیک ہے۔ میں پیسے دا چودھری، اپنے توں وڈا غریب کیہڑا ہے؟ اچھا جی۔ ہاں۔ لاؤ۔ ہاں جی۔ تیرا وی کوئی حساب ہیگا؟ اوئے آوے، اپنے کم تاں ہوندا کوئی۔ ادھر ویکھ، میری لت کمزور ہے، نو، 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 نو۔ ہاں۔ اچھا جی بھا جی، تے فیر اوہ کس طریقے نال تسی ہیلپ کردے جے؟ جناب، میں غریب بندے دا گھر ویکھنا۔ جی، جی۔ جیندا ٹٹا پھٹا گھر ہووے۔ اچھا جی۔ ٹھیک ہے۔ جی۔ میں اوہدے گھر جا کے میں آپ خود مدد کرنا واں۔ اوندا گھر ویکھ کے مدد کر۔ ہاں جی۔ چودھری غفورا، 1 منٹ کھلوویں۔ او کدھر چلیا؟ 1 منٹ کھلوویں یار، توں انگلینڈی صاحب دی سیوا خدمت کر۔ اچھا۔ میں بندوبست کرنا۔ جلدی آ جا۔ میں بندوبست کرنا۔ السلام علیکم۔ ہاں، کتھے گئے مشتاق بھائی؟ او پچھلا کمرہ جیہڑا اپنا، جیہدے تے بانس پئے نیں، تھلے سٹ دے۔ او میں تینوں کہہ رہیا تھلے سٹ دے۔ او بے غیرت آدمی، آپاں امیر ہو گئے۔ دیکھ دے، دیکھ، ہاں، ہاں، او دیوار وی دیکھ دے۔ ہاں، بالکل۔ اب جیہڑے برتن نیں چھوٹے موٹے، چکا دے، غریباں نوں چکا دے۔ او میں تینوں کہہ رہیا چکا دے یار۔ آہو، بالکل جی، ہاں چکا۔ دیکھ دے، او دیوار وی دیکھ دے۔ پورا مکان ڈِگ گیا۔ بس ٹھیک ہے، چپ، میں آ رہیا۔ دسنا نہیں کسے نوں۔ ٹھیک ہے، اوکے۔ بھا جی۔ منے، خیر سی؟ کیندا فون سی؟ اوئے اپنا گھر دی کوئی گل سی، بس چپ رکھ۔ منے، خیر سی فیر وی؟ او یار، او نہیں ہیگی اپنی ہمشیرہ چھوٹی، ہاں۔ سونیا۔ ہاں۔ اوہدے نا مکان مکون ڈِگ پیا سی۔ اچھا۔ تے او کچھ نا کہندی سی کہ میری مدد کر دیو۔ ہاں۔ تے میں تاں کر کے تھوڑا سائیڈ تے ہویا تے میں چپ کر گیا۔ فیر میں کہیا چلو کوئی اللہ وسائل بنائے گا۔ چلو کوئی گل نہیں، اللہ بہتر کرے گا۔ ہاں جی۔ کوئی پانی پونی ملے گا؟ سر۔ جی، جی سر، حاضر، حاضر۔ کوئی پانی؟ او بلا منشی نوں، اوہنوں کہہ پانی لیاوے یار۔ او ٹیڈی نمبردار، او ٹیڈی نمبردار۔ ہاں جی، ہاں جی۔ آ انگلینڈی صاحب واسطے پانی دھانی لے کے آ۔ اچھا جی۔ پانی پیو بھا جی۔ پانی پیو، انگلینڈیا صاحب آیا، تینوں کی پتہ ایہدی قدر دا؟ آ صاحب پانی۔ ایڈا وزن ای۔ بڑا بھارا بیگ اے۔ ڈالر لگدے نیں انگلینڈ دے۔ انگلینڈ دے ڈالر۔ ایہہ ہتھ اپنے لگنے چاہیدے نیں، اگے پچھے نوں پانی پونی پیا بھاویں۔ ہاں، ٹھیک اے۔ ٹھیک اے۔ ہور جی؟ ایہہ آ تاں مینوں راہ چ ملیا۔ اوئے بچہ شغل مغل کردا رہندا جی۔ اچھا۔ کی کہیا کی سو؟ میں راہ چ آ کہندا تینوں کہ کتے پے جان گے۔ اوئے۔ ایہہ بندے نے مینوں کتے دا میں ترو کڈھ دتے نیں۔ صاحب، بیگ ایتھے رکھ دیو۔ او، نہیں، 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 نہیں۔ اوئے، کسے دی ماں نے تے، غریباں دی ماں نے تے میں تے خیال نہیں کرنا۔ ایدھر مینوں نہیں، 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 نہیں۔ کہہ گیا گفوریا، توں تاں حوصلہ تے کرا۔ اوئے، آپاں اگے اوہنوں پئے کھلوتے آں، ہور کیویں پینا اے؟ بس ٹھیک اے، تیرے نال رکھ نا پیار نال۔ پئے نہیں، باکڑ بلے اوہنوں چمبڑ گئے نیں ہن۔ ہاں، ہن جاندا نہیں اپنے۔ چپ بس، ہاں۔ او فیر وکھاؤ مینوں غریباں غروباں دے گھر۔ غریب غرباں دے گھر وکھانے آں سب۔ اک منٹ بھائی، اک منٹ، سن۔ سن، سن، سن۔ سن لے، سن لے۔ ہیلو۔ او لالا فقیر حسین، کی حال اے؟ خیری فون کیتا ای؟ او یار، پتہ کی کر، میں تینوں ایہہ مشورہ دین لگا، جیہڑے پچھلے دو کوٹھے نیں نا، اوہ بھماکے کر کے تھلے سٹ دے۔ سٹ دے، سٹ دے، تینوں میں ایہو کہنا پیا، سٹ دے۔ تھلے سٹ دے۔ بس ٹھیک اے۔ رڑا کر دے۔ اٹاں اٹاں کھلار دے ساریاں۔ میں جیہڑی تینوں گل کہنا پیا، توں میرا کہنا من۔ چنگا رہ جائیں گا، بنگلہ بن جائے گا، بنگلہ۔ اپنے ہتھ اک تجوری لگی اے۔ آ دور دور۔ آ کھچ دی آ کھچا۔ جیہڑا تینوں کہنا پیا اوہ کر۔ ہاں بس ٹھیک اے۔ سٹ دے، سٹ دے، منٹ مار۔ چل ٹھیک، ٹھیک۔ Okay, okay, okay. جی، صاحب جی، فیر آپاں چلیے اوتھے؟ بھاجی، تھوڑی دیر ٹھہر جاؤ۔ تسی بیٹھو اک منٹ، اک منٹ میں آیا۔ اچھا، اچھا، ٹھیک اے، ٹھیک۔ چل ٹھیک۔ جی، کر، جلدی آ جا فیر، جلدی آ جا۔ ٹھیک، اوہنوں ضروری کم پے گیا۔ السلام علیکم۔ ہاں، ہاں۔ انج کرو، جیہڑے اپنے دو کمرے نیں، اوہ چک کے تھلے مارو ساریاں نوں، ساریاں نوں بلا لے باہروں۔ کمرے کمرے سارے پٹ دیو، سامان کھلار دیو۔ او کیوں، میں جی تینوں آہنا پیا پٹ دیو۔ پٹ دیو، پٹ دیو تسی۔ ایہہ اپنے ڈالر آن والے نیں، آپاں امیر ہو گئے آں، تجوری لگ گئی اے۔ کوٹھی بنانی ایتھے۔ تے انج 10-15 منٹاں دے وچ ارشد تھلے مودھی ہونی چاہیدی اے۔ کندھاں ڈھا دیو، چھتاں کھلار دیو، سامان وی کھلار کھلور دیو۔ مال آن لگیا اے۔ چلو ٹھیک اے، میں نا فون بند کرن لگا تے میں آ رہیا۔ صاحب بڑا معصوم لگدا اے، اچھا بندہ اے۔ ہاں، کھلو صاحب، ایہہ ویکھو۔ ایہہ دوجی سائیڈ تے وی ہیگا ای کٹا۔ آ گیا لیاقتا۔ ہاں جی، آ جا، آ جا، آ جا۔ بھاجی، فیر اپنا اوتھے کی سسٹم سسٹم ہیگا اودھر؟ اللہ دا کروڑ دفعہ شکر اے، میرے ست ہوٹل نیں اوتھے۔ اچھا جی۔ ہاں جی۔ میں اوتھوں دا پیسہ کمانا واں۔ جی، جی۔ تے میں غریباں نوں تقسیم پاکستان کرنا واں۔ جی، جی، جی۔ کیونکہ بس ٹھیک اے، ٹھیک اے۔ میں پاکستان نال بڑی محبت کرنا واں۔ ماشاءاللہ۔ ٹھیک اے جی۔ بندہ مینوں چہرے توں ہی بڑا معصوم جیہا لگ رہیا تے ویسے وی لگ رہیا کہ غریباں دی مدد مدد کرن والا اے۔ ہاں۔ تے غریب غرباں دی جدوں مدد کراں گے، اپنے توں وڈا غریب کون اے؟ چل۔ تے میں اس واسطے 2 کروڑ روپیہ لے کے آیا واں۔ 2 کروڑ؟ ہاں، 2 کروڑ روپیہ۔ صاحب دی گل سن، آ۔ تے میں، بس، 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 بس۔ ٹھیک۔ جی، جی صاحب۔ تے میں ایہہ غریباں تقسیم کرنا اے۔ جی، جی۔ ٹھیک اے جی۔ ہاں جی، ہاں جی۔ تے اس واسطے مینوں پتہ چلیا گفورے دا، بس، بس، بس۔ اچھا جی، چودھری گفورا بہت اچھا نیک بندہ اے جی۔ تے مینوں غریب گھر وکھاؤ تے میں اوہناں نوں پیسہ ویکھ کے دینا اے، میں ایویں نہیں دینا۔ ٹھیک صاحب، جنے وی غریب گھر ہون گے، ڈگے ٹکے مکان ہون گے، تسی اوہناں دی مدد کرو گے؟ مدد کراں گے۔ ٹھیک اے۔ ٹھیک۔ فی سبیل اللہ۔ ہاں، فی سبیل اللہ۔ نقد ہی دے کے جاؤ گے نا اسے ٹائم؟ میں جناب اوہدا ناں پتہ سارا کجھ لکھاں گا۔ ہاں جی۔ ٹھیک اے؟ جی۔ فیر اوہدے گھر پیسہ اوہنوں ملے۔ ہاں، نٹ پیمنٹ۔ ہاں۔ اچھا جناب، معصوم تاں مینوں ایہہ وی لگدے نیں، غریب تاں مینوں ایہہ وی لگدے نیں۔ چلو، ایہناں دی وی کجھ مدد کر دئیے۔ اپنی گل بنے گی۔ ہاں، ہاں۔ چودھری انگلینڈیا صاحب۔ جی، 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 جی۔ ساڈا وی کوئی خیال کرو۔ ہاں، ہاں، انشاءاللہ تہاڈا وی خیال اے۔ بہت غریب آدمی، میں وی غریب آدمی آں۔ چودھری غفور آ، ایہہ وی تھوڑا جیہا بھراواں لوں ماردا ہے۔ اچھا، اچھا۔ تے اللہ تاں مدد کرن والا ہوندا، بندے وی کر دیندے ہوندے نیں۔ جیویں تسی دس رہے، ایہہ جیہڑا 2 کروڑ ہیگا اے، ایہہ سائیں کدھر لے جانا جے؟ ایہہ میں غریباں نوں دینا اے۔ جی، جی۔ ٹھیک اے؟ ہاں جی۔ تسی مینوں اپنا ناں پتہ لکھا دیو۔ جی۔ ٹھیک اے؟ ہاں جی۔ میں 6 مہینیاں بعد فیر آواں گا، فیر میں تہانوں امداد کر کے جاواں گا۔ ہیں؟ ایہہ جیہڑا 2 کروڑ ہیگا، ایہہ اعلانیہ صاحب کدھر دینا جے؟ ایہہ جیہڑے 6 مہینے پہلے میں کسے انٹرویو لے گیا سی نا، ہاں جی۔ ایہہ اوہناں واسطے آ۔ ٹھیک اے؟ نہیں سائیں صاحب، انج تے نہ کر یار، اسی بہت ماڑے بندے آں یار۔ جناب، میری گل سنو، ٹھیک اے تسی ماڑے جے، لیکن ایہہ پہلے کیہڑے 6 مہینیاں واسطے جنہاں دا ہیگا، ایہہ اوہناں نوں ملے گا۔ اگوں 6 مہینیاں بعد فیر تہانوں میں لیا کے پیسے تقسیم کراں گا۔ صاحب، صاحب، اک منٹ، اک منٹ۔ چودھری غفوریا، ایہہ کی بنیا بھا لیاقت؟ میں تے گھر سارا آپدا ڈگا بیٹھا۔ تے میں وی۔ تسی وی انج ای کیتا اے۔ اوہ جیہڑا میں چوری فون کرن گیا ساں نا، میں تہاڈے کہ چھتاں ڈیگ دیو، مکان ڈیگ دیو، دیواراں ڈیگ دیو، بھانڈے پرانے چکا دیو۔ اوہ تے اللہ دے بندے، ایہہ کی ہویا؟ اوہ تے گھر ہن بھاویں سانوں روٹی نہ لبھے۔ میں تاں چھتاں دا سامان وی چکا دتا۔ اوئے ہوئے۔ آپاں آ گئے ساہ روڈ تے۔ انگلینڈیا صاحب۔ اچھا، اک منٹ، میری گل سن، گل۔ تہاڈا نام کی اے؟ ناں لکھو جی۔ منا شہزاد۔ Phone number? 0306۔ جناب، تہاڈا نام؟ بابا غفورا۔ بابا غفورا۔ Phone number? 0303۔ جناب، تہاڈا؟ لیاقت۔ لیاقت۔ Phone number? 0332۔ لو، میں تہاڈا ناں پتہ لکھ لیا۔ جی، جی، جی۔ جدوں امداد آئے گی، میں تہانوں فون کر داں گا۔ ہاں جی۔ تے فون کر کے تسی اپنے پیسے لے لیا۔ ٹھیک اے؟ صاحب جی، ہن مینوں اجازت دیو۔ تسی سارا ساڈا میں چلنا واں۔ او صاحب جی، گل تے سنو صاحب۔ نہیں۔ صاحب جی، گل تے سنو، تسی سارا ایڈریس وغیرہ لے رہے، سانوں ہی آپ the number دے دیو۔ جناب میرا، ٹھیک اے؟ صاحب، انگلینڈیا کدھر اے؟ میں 6 مہینیاں بعد آواں گا۔ نہیں، نہیں، نہیں بھائی، نہیں، نہیں، نہیں۔ اوئے مینوں جان دو۔ انگلینڈیا صاحب، نہیں، ایہہ 2 کروڑ نہیں جاندا۔